بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم میں ہوں محمد تو میرا یوٹیوب چینل لے پہ مائی ولیج لائف اج دے ولاگ جیسا تو کو دسے سو کہ اساں جڑا ہے نا تلیں دی زمین تیار کر گئی ہے چریاں بھی کٹ گئی دن تے سارے ڈوجوان لگے پن ہونے دے جڑے منہ کھلے پن کیونکہ تو جولتے تو کو نہ وزٹ کرویندے اے دے پہ تو سا چریاں کٹ گئی دے سکو ٹائم نہیں ملیا تے اسا چریاں دے ویڈیو نہیں بنا سکے تے چریاں اساں کٹ گئے تے ساڈے ڈوجوان لگے ودن کیوں اساں پہلے ہی دے وچ جڑا ہے نا ڈو ہل مارتے اتو ایک روٹر مارتے تے روٹر مارتے اتو جڑا نا ڈو ہل والا مارتے چری کڈی سے پہلے ترائے والی ماری سے انہاں نال چری نہ نکلدی ہے تے والا جڑی ہے نا اسا ڈو والی نال پلنٹر نال کڈی چری تلیں دی زمین سیٹ تھی گئی ہے بس اے ہون سارے جوان جڑے لگے ودن او سیٹ کر آویں حساب کتاب اپنا انہیں دے منہ شویں کھول آویں بلا اساں جڑا نا تیل دی راہی شروع کر دس اے نال والی زمین جڑا نا واڑ کاشت تھے پن یہ تو سڈے دے پیو سجائے بھی پن لیکن اساں جڑا نا واڑ رمن چھوڑ دیتے کیونکہ بہت لمبی فصل ہے تے خرچہ بھی زیادہ یہ ماشاءاللہ تو سڈے دے پیو سارے چریاں سارے فینل تھی گئے وہ امب دے باغات تے 12 بیگھے دا جڑا نا رقبہ ہے سارے دے پیو سارے جڑا نا منہ کھل گئے یہ بہت ہارڈ زمین ہے بہت ہارڈ زمین ہے سارے وڈے آدھے ہن کہ یہ جڑا ہے نا اتھا پہلے دریا وہاندے ہن پکا پتھر زمین دے پیو سو روٹر بھی لگا پہ اجن بھی اندے جڑا نا ڈیل بہت زیادہ پہ اس سارے سی ماشاءاللہ جوان منہ کھلے نے ودن اور بنے بڑے نے ودن گان دے جڑا نا ایک اے جوان لگا پہ ایک سارا جوان او لگا پہ اے سارا چیتا لگا پہ سی کام کار دے میں تو ایک چیتے کو پگھر تا آوے پگھر دا پتہ لگے ہمت کیتی پہ چیتا سارا ڈٹھا کیا نام ہے یار یہ کل برابر رکھیں دے